صاحب دیاں محبتاں نیں کہ راجہ صاحب ساڈے کول تشریف لیائے نیں تے انشاءاللہ الحمدللہ اس طرح ہی محبت ونڈدے رہواں گے جس طرح راجہ صاحب ونڈدے نیں، تاکہ لوکاں نوں وی ملیا جا سکے اور اپنا جیہڑا اظہار خیال ہے نا جو بیان کیتا جا سکے۔ تے سانوں الحمدللہ بڑا اچھا رسپانس ملیا، لوکاں نال مل کے، راجہ صاحب نال ملاقاتاں ہوئیاں، لوکاں دے فین، جنے راجہ صاحب دے فین نیں، سارے راجہ صاحب نوں آ کے ملے نیں تے راجہ صاحب وی بڑے خوش ہوئے۔ انہاں دی، انہاں نے خدمت دا موقع دتا ہے۔ اسی بڑے دل دی اتھاہ گہرائیاں توں شکر گزار ہاں تے لوکاں نال سانوں وی پتہ لگا بھئی راجہ صاحب دی محبت انہاں نوں لے کے ساڈے کول آئی ہے تے اسی انہاں دے بالکل مشکور ہاں۔ ساڈا اک چھوٹا بھائی ہے، عبداللہ وی آیا اج، سانوں اس توں زیادہ خوشی ہے بھئی عبداللہ آیا ہے۔ السلام علیکم سامعین، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ انشاءاللہ امید ہے اللہ دے گھر دی کہ تسی ٹھیک ہی ہووو گے۔ تہاڈا اپنا شوکت علی راجہ سلامت کردا ہے۔ اور اج اسی بڑا اچھا ماحول ہے، بڑے اچھے ماحول چ جنے اسی دوست کھڑے ہاں، بھرا کھڑے ہاں۔ گھٹ موقع ملدا ہے کیونکہ شوواں تے، ریکارڈنگاں تے، تھیٹر تے اگے پچھے سارا دن مصروف بندہ رہندا ہے، لیکن ایہہ جیہڑا ماحول ہوندا ہے، ایہہ بڑی گھٹ جیہڑا ہوندا ہے، ٹائم ملدا ہے بندے نوں، جدوں ملے اودوں دوستاں وچ، کیونکہ ساڈے وی بیلی نیں، بھرا نیں۔ جس طرح تسی سانوں پیار کردے ہو، اسی تہانوں وی تاں کرنا ہی ہے۔ لیکن تسی ویکھیا ہونا ہے، ایہہ اینوں بانو آہندے نیں، اسی پیار نال ویسے ایہدا ناں بلال ہے، لیکن بانو آہنے۔ اوہ نال بھائی وقار ہے، رانا وقار، پٹکی توں ماشاءاللہ۔ اور ایتھے بڑا اچھا کاروبار انہاں دا، بہت اچھا، کنسٹرکشن دا وی، بجری دا، سارا کاروبار جنا پورے شہر دے وچ اگے پچھے ٹوٹل ہی انہاں دا بڑا اچھا کم ہے۔ اور ساڈے بھرا نیں، ساڈے چھوٹے بھائی وی نیں۔ راجہ صاحب تہاڈے۔ اور انہاں دے نال تاں تسی میں کیہا سیانے ہونا، مینوں لگدا تاں ہے۔ اکثر کیوں پر سیانے ہونا تسی اکثر ویڈیو چ، کوئی ایسی ویڈیو نہیں، شادی دا پروگرام ہویا یا تھیٹر دا ہویا جتھے میرے نال نہیں ہویا۔ اعظم بھائی وقار کا پنڈ دا مینوں چیتا نہیں، میں دسدا ضرور۔ ہنجرائے کلاں، بالکل نال ہی ہے اوہ وی۔ تے ایہہ وی اج اسی اکٹھے ہاں اور ساڈے نال جنہاں موقع دا فائدہ اٹھاندے ہوئے ایہہ گل نوں تاں ٹوریا کہ رانا احمد، ایہہ بالکل نال کھڑے نیں بھائی اعظم دے، ایہہ وی ساڈے بھرا نیں، ویر نیں، بڑا پیار کردے نیں، بڑی عزت دیندے نیں۔ اللہ میاں انہاں نوں سلامت رکھے اور خوش رکھے۔ ایہہ پنڈ ادھر ہے چوچک دے نال نا، بپال کے، اوہ مقامی پنڈ انہاں دا۔ اسی اک دفعہ گئے وی سی، اوتھے نال دربار ہے بابا سکھے شاہ، تھیٹر کیتا سی 2 سال۔ بڑا اچھا علاقہ ہے، بڑے اچھے لوک نیں سارے ادھر دے۔ تے اج اسی موجود ہاں ایتھے، سانوں ریکارڈ جنہے کیتا ہے، پرویز جیہدا ناں ہے، تسی جاندے ہو سارے، ساڈے نال منسوب ہے ناں نال، ریکارڈنگ کردا ہے ساڈی ویڈیو، جنے وی اسی بناؤندے ہاں، ساڈا کیمرہ مین، تسی ناں وی انہاں دا بے تحاشا سنیا ہے، اکٹھے ساڈا کم ہے ماشاءاللہ۔ تے اج اسی مچھ موڑ پارک دے وچ اسی 10 منٹ، 20 منٹ، ادھا گھنٹہ جو ہے اوہ، لیکن اوہ جھولیاں تے سانوں بڑا مزہ آیا۔ اج تک میں وی جھولیاں تے کدی نہیں بیٹھے، تے ایہہ وی میرے خیال نہیں بیٹھے۔ ایہہ صرف اور صرف ساڈا جیہڑا بھتیجا نا چھوٹا عبداللہ، ایہہ عبداللہ نوں جناب کریڈٹ جاندا ہے کہ عبداللہ شوکت صاحب نے سانوں جناب نا ماشاءاللہ اپنا بچپن یاد دوا دتا ہے۔ مزہ آیا۔ عبداللہ بھائی نے جناب سانوں اپنا بچپن آ دا یاد دوایا۔ اور زندگی چ پہلی واری میں اس طرح لے کے، بیٹا چھوٹا عبداللہ، محمد عبداللہ، تسی ویکھدے ہو شوکت، اینوں میں کدی لے کے نہیں گیا، لیکن اج نکلے تے میں کیہا چل یار، توں ذرا وردی لاہ، پڑھ کے آیا، تے میں کیہا جی تھوڑا ڈراپ کر کے لے آؤں تیرے چاچا نوں۔ تے اسی ایتھے آئے ہاں اور تسی وی مزہ لیندے ہو، انجوائے کردے ہو، اسی وی ماشاءاللہ بڑا مزہ لیا، بہت اچھا لگا ہے۔ اور تہانوں ساریاں نوں اللہ میاں سلامت رکھے اور خوش رکھے، سانوں وی دعاواں چ یاد رکھنا، اسی وی تہاڈے ولوں دعا گو۔ تہاڈا اپنا شوکت راجہ۔